اولاد والی صلی اللہ علیہ وسلم نے بے کہ آدم تائی دی بیٹی دے سر تے چادر کوئی نہیں نوجوانوں بچیاں قیدی بن کے آن اج بڑے بڑے امن تے جڑے علم بردار بن کے آن دینے وہ لوگاں دیاں بچیاں دیاں عزتاں تار تار کر دینے اج دیکھو کشمیر دے اندر قبضہ کر کے انڈیا نے اتھو دیاں بچیاں دیاں عزتاں نو لٹ لیا نوجوانوں نے عزتاں تار تار کر دیتیاں پر میرے نبی دی بارگاہ جدو قیدی بن کے عورتیں آئیاں او دے سر تے دوپٹہ کوئی نہیں میرے نبی نے اپنی کملی مبارک او دے سر تے رکھ دیتی عرض کی تھی کملی والیا ایک کافر دی بیٹی ہے میرے آقا نے رو کے فرمایا پاویں کافر دی ہے تے کسے دی بیٹی نا اے دے سر تے چادر دے کے آنے والی امت دیاں بیٹیاں نو دسنا چاہنا جے میں اپنی بیٹی دا سر ننگا نہیں ویکھ سکدا سر ننگے میں غیراں دیاں دھیاں دے بھی نہیں ویکھ سکدا علامہ اقبال سیال کوٹ دا کلندر جڑے پہلے آپ نے منظر پڑے آؤ کہ اقبال رو کے مدینے والمو کر کے عرض کر دینے کملی والے آؤ او بچی بے پردہ ہوئی سونے آتی انہوں کج دیتا ہو اسی بھی بے پردہ ہو گئے آج دنیا چا بے پردہ ہو گئے کملی والے آئی کوئی تیری ذات دایا شرعی کملی والے قیامت نو ساڑھے بھی پردے کج لئی کملی والے ساڑھے گناہاں میں میں پردے پاؤں دے میں دنیا چا بھی بے پردہ ہو گئے ایک تیری ذات دے نال ساڑھے کملی والے سارے بھروسے تے مان نہیں اسے باؤں سے مکسر پڑیا کرنا نہیں ہے کوئی دنیا میں ہمارا یا رسول اللہ نہیں ہے کوئی دنیا میں ہمارا یا چاہتا ہے میرے پردے کملی والا کج لوے میرے ناول مل کے نبی پاک دی بارگاہ کی استغاثہ عرض کرے نہیں ہے کوئی دنیا میں ہمارا یا رسول اللہ نہیں ہے کوئی دنیا میں ہمارا یا رسول اللہ ہمیں دونوں جہاں میں ہے سہارا یا رسول اللہ بلکہ میں تینج کرانگا اسی قیامت نبی آکھاں گے تمہارا ہوں تمہارا یا موسم دی تبدیلی دی وجہ تو کافی ساری طبیعت میری نساز سی بخار سی موسمی بخار تو میں 3-4 دن پروگرام تے بھی نہیں جا سکیا تو اج میں سچی گل ہے کہ اپنے آپ نے چیک کرنا آیا کہ بھلا میرے کو تقریر ہو جاندی ہے کہ نہیں کیونکہ 4-5 دن میں تقریر نہیں کی تھی اور اس طرح ہوندہ نہیں کہ میں تقریر نہ کراں وہ اکثر اس طرح ہی ہویا کہ میں جتنا بھی بیمار ہویا زندگی بیچ جدو میں تقریر کی تھی میں پھر ٹھیک ہویا تو ذکر مصطفیٰ میری دوائی ہے تو میں اپنی دوائی نو دوبارہ چکتے بڑی بار کی تھا الحمدللہ ٹھیک کم کر دیئے تو میں پھر چکر لگا بھلا سبحان اللہ بولے جو میں چک کرا پڑے آپ نو گئے اللہ کریم نے رجا فرمایا قل متاع الدنیا قلیل قل متاع الدنیا قلیل اللہ نے رجا فرمایا ساری دنیا دا مال قلیل تھوڑا ہے ساری دنیا دا مال قلیل ہے اللہ فرمایا جو کچھ زمین دے آسمان دے اندر ہے قدرتی نگاہ دے اندر قلیل ہے پر جدو کملی والے دیواری آئی اللہ فرمایا وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ اللہ نے رجا فرمایا کملی والے دا اخلاق عظیم ہے ساری دنیا قلیل ہے محمد دا خلق عظیم ہے دنیا والے ہو جڑے رب دا قلیل ساڑی سمجھ چ نہیں ہوندہ اس رب دے عظیم نو کون سمجھ سکدا اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریاء شافی روز جزا نبی اکرم شفیع معظم
تاجدار بطحا سروری کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جنابی احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد عزیز القدر حضرین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ قرآن مجید فرقان حمیدی بڑی معروف آیت مبارکہ تلاوت کرنے دے شرف حاصل کیتا۔ رب تعالیٰ نے ارشاد فرمایا وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ، ارشاد فرمایا میرے محبوب کریم علیہ السلام تسی خلق عظیم دے منصب تے فائز ہو۔ ان چند الفاظ دے اندر اللہ رب العزت نے اپنے محبوب دیاں بے شمار عظمتاں بیان فرما دیتا، اپنے محبوب دی ساری حیات طیبہ دا احاطہ کر لیا۔ ارشاد فرمایا کہ محبوب اسی تواہنو خلق عظیم دا وارث بنایا، تسی خلق عظیم دے پیک کرو۔ اور سانو نبی کریم علیہ السلام دی سیرت طیبہ سامنے رکھ کے رب نے ارشاد فرمایا لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ، فرمایا میرے محبوب دی زندگی میرے محبوب دی حیات تہاڈے واسطے نمونہ ہے۔ انسان دے نظریات کتنے پختہ ہون اور اپنے نظریات انسان دلائل بھی بڑے مضبوط رکھتا ہوئے، اپنے نظریات انسان اپنے دلائل دی روشنی دے اندر لوگا کل منوا بھی لوے کہ دے نظریات ٹھیک ہیں۔ انسان بڑی لچھے دار تقریر بھی کر لوے، او دے اندر دلائل دے انبار لگا دے وے، مگر جڑے نظریات سن رہے نے او دی داد بھی دیون گے، تحسین بھی کرن گے کہ اچھی گل کیتی، مگر او دے نظریات تے عمل کرنا یہ اس وقت تک ممکن نہیں ہو سکتا جب تک اس نظریات دا حامل خود انہاں تے عمل کر کے نہ دکھاوے۔ کتنا آسان لگتا ہے کہ غریب دی مدد کرو، جملہ سنن وچ بڑا آسان ہے، مگر یہ تے عمل کرنا کتنا مشکل ہے۔ یہ اس وقت مشکل لگتا ہے کہ جدو انسان کسی غریب دی مدد کرے، غریب دروازے تے آ جاوے تے اپنے گھر کھاون لی کچھ بھی نہ ہوئے تے دروازے تو منگتا بھی خالی نہیں بھیجنا، اس ویلے معلوم ہوتا ہے کہ یہ نظریہ بڑا مشکل نظریہ ہے، سنن وچ آسان ہے، عمل وچ مشکل ہے۔ گرامی قدر حضرات، کائنات کے اندر بڑے بڑے لوگ نظریات لے کے آئے، نبی کریم علیہ السلام بھی ایک بہت خوبصورت نظریہ لے کے تشریف لے آئے، رسول عربی صلی اللہ علیہ وسلم نے بھی اپنا نظریہ زمانے دے سامنے رکھیا۔ اللہ نے ارشاد فرمایا وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ، نبی لوگوں نے کتاب اور حکمت سکھاون آندے نے۔ آسان کر کے عرض کراں کہ تسی اس وقت تک کسی نظریے یا کسی تعلیم نو سمجھ نہیں سکتے جب تک وہ دے وچ مثال نہ ہوگی۔ کلاس وچ بچے نو تسی پہلے دن چھوڑ کے آؤ، استاد چونکہ بچے دے سامنے ایک مثال ہوندا ہے، استاد بلیک بورڈ دے اوتے لکھ دے وے الف، ہن بچے دے سامنے مثال بھی موجود ہے کہ اے الف لکھے، استاد الف لکھ کے خاموش ہو جاوے اور بچے نو کہے کہ دا تلفظ کر اے پڑھ اے کی ہے، تو بچہ پڑھ لگے؟ ہرگز نہیں۔ او دے واسطے ضروری ہے کہ استاد پہلے لکھے، پھر پڑھ کے تلفظ کر کے دسے کہ بیٹا اے الف ہے، بچہ پھر پڑھے گا اے الف ہے، اور بچے دے دماغ چ بیٹھ جائے گا کہ آج جڑی لکیر کھینچی گئی اے الف ہے۔ تو جب تک بچے دے سامنے مثال نہ ہوئے بچہ سمجھ سکتا نہیں۔ اسی طرح انسان دے سامنے نظریات ہومن مگر مثال نہ ہوئے تو انسان سمجھ سکتا نہیں۔ اللہ نے قرآن مجید اندر انسان نو سمجھاون واسطے مکھی دی مثال بھی دیتی۔ قرآن مجید اللہ بار بار مثالہ دے لیا تاکہ انسان سمجھ آوے۔ انسان نے جدو نظریات نبی پاک دے سن لے تے پوچھیا کہ مثال کی ہے، اس سارے نظریات تے عمل کی میں کرنا ہے۔ تے اللہ نے اپنے محبوب کریم علیہ السلام دی شخصیت اپنے محبوب دی ذات نو سامنے کر کے فرمایا
لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، آ میرا یار مثال ہے، اج میں میرا محبوب کردہ ایویں کر دے رہو۔ اگر میری بارگاہ دا قرب پانا چاہتے ہو، تسی ایک اچھا تے نیک انسان بننا چاہتے ہو، اللہ دا پسندیدہ بندہ بننا چاہتے ہو، تے فرمایا آ میرے محبوب دی ذات پاک تو ہاڑے واسطے نمونہ ہے، آ مثال ہے۔ گرامی قدر حضرات، پھر نظریات لکھے بھی گئے، عمل کیتا بھی گیا، پڑھیا بھی گیا، اور کون ہے والی صلی اللہ علیہ وسلم نے جدو عمل کر کے دکھایا تو لوگوں نے پتہ لگ گیا کہ یہ نظریات عمل کرن وچ بھی آسان نے، انہاں تے عمل کیتا جا سکتا ہے۔ گرامی قدر حضرات، اسی آخر دیئے کہ غریب دی مدد کرو۔ میں پہلے عرض کر رہا سا کہ آسان جملہ ہے، سن کے انسان نو اچھا بھی لگ دے، مگر سردیاں دے دن اگر کوئی غریب آ جائے کہ میرے تن تے کپڑا نہیں، تے انسان اپنا قیمتی کپڑا اتار کے تے انہوں دے وے دل نہیں مندہ، اس ویلے پتہ لگتا ہے کہ غریب دی مدد کرن والا نظریہ کتنا مشکل نظریہ ہے۔ پر جدو آئی نا سرور کائنات دیواری، میرے نبی جدو کر کے دکھایا نا، اتھے سبحان اللہ کہنی سی، جدو سرکار نے کر کے دکھایا لوگوں نے لگا کہ نہیں مشکل نہیں، یہ آسان ہے۔ کہ نبی کریم علیہ السلام نے ایک چادر مبارک اوڑی، ایک صحابیہ اٹھ کے کھڑی ہو گئی تے عرض کی تھی یا رسول اللہ، میں دیکھ رہی ہوں کہ آج جڑی تسا چادر مبارک اوڑی ہے، یہ تسا بڑی دیر گزر گئی کہ یہ چادر اوڑ رہے ہو، تے یا رسول اللہ میں تو ہاڑے واسطے ایک نمی چادر بنی ہے، نمی چادر بنائی ہے، تے اجازت ہوئے تے میں تحفہ پیش کراں۔ سید عالم صلی اللہ علیہ وسلم نے بی بی نو فرمایا کہ تسی چادر لے آؤ۔ مدینہ طیبہ دی صحابیہ جدو حضور واسطے چادر لے آکے نبی پاک دے اوپر اڑائی نا، بکل ماری میرے نبی نے، تو کون ہے دیوالی صلی اللہ علیہ وسلم دے صحابہ فرما دینے کہ چادر نبی پاک نو بڑی خوبصورت لگی، حسن تے پنجابی چکاواں تے اگے ڈول ڈول پہندہ ہے، تے جدو نکھر جاوے تے پھر کیا کہنے، ماہی جتھے پاب رکھ دا اتھے اگدہ سرو دا بوٹا، اتھے اگے ہی بڑا حسین ہے، تے جدو ناز آ جائے، جدو نکھر جاوے تے جدو آپ سمر جاوے، حسن دوبالا ہو گیا۔ صحابہ کے بار فرماتے نبی پاک کو چادر اوڑ کے بڑی خوبصورت مزید لگ رہے، اچانک ایک آواز صحابہ دے اجتماع چو آئی، یا رسول اللہ ایک چادر میں نو دے دیو۔ مشکل ہے نا، چادر ایک ہی ہووے، اوڑ لئی ہووے تے پہلی بار لئی ہووے تے اٹھن والا آکھے جی منو دے دیو۔ گرامی قدر حضرات، ہن اس نظریہ دا پتہ لگنا سی کہ غریب دی مدد کرو۔ بولے نہیں سبحان اللہ تو سی، میں وہ تھوڑا جا نظریہ عرض کرنا چاہ رہا نا کہ نظریہ تے عمل کی میں کیتا جاندہ ہے، اور حضور دی ذات عمل کر کے کی میں بکھان دی تے امت علی آسانی کی میں ہو جاندی ہے، خلق کنو کیا جاندہ ہے۔ چادر مانگن والے نے عرض کی تھی یا رسول اللہ ایک چادر منو دے دیو۔ حضور علیہ السلام نے کوئی پسو پیش نہیں کی تھی، چادر اتاری صحابی نو دے دیتی۔ انہوں سارے صحابہ گوری پاکے نو صحابی والا بیخ رہے، پہلی بار نبی کریم علیہ السلام نے اتنی خوبصورت چادر اوڑی تو تسا مانگ لی، پتہ بھی یہ کہ نبی کریم انکار نہیں کر دے تے نہ مانگو۔ سید العالمین صلی اللہ علیہ وسلم نے جدو صحابہ کے بار والے ویکھیا نا کہ انہاں دے تیور بدل گئے نے، او صحابی والے میرے نبی نے ویکھیا تے او بھی سمجھ گئے کہ حضور کی فرما رہے نے، اٹھ کے کھڑے ہو گئے۔ صحابہ نے کہنے لگے کہ میں نے پتہ ہے کہ چادر حضور نے پہلی بار اوڑی، میرے سامنے تحفہ آیا ہے، حضور نے پیاری بھی بڑی لگ رہی، میں نے چادر دی اتنی ضرورت بھی نہیں سی کہ میں ہی چادر لمحہ گا تے میرا گزارہ ہوئے گا۔ پتہ میں کیوں نبی پاک نے عرض کی تھی کہ یا رسول اللہ چادر میں نو دے دیو۔ صحابہ پوچھے کیوں؟ آپ نے ارشاد فرمایا کہ اصل وجہ ہے کہ جدو چادر حضور دے جسم نہ مس ہو گئی نا تے میرا ایمان ہے جڑی چیز حضور دے جسم نہ لگ جاوے انہوں دوزخ دی آگ نہیں لگ سکتی۔ میں فوراً عرض کر دیتی یا رسول اللہ چادر میں نو دے دیو۔ کیوں؟ اپنی اولاد نو وصیت کر کے جاواں گا کہ جدو میں مر جاواں تے اس چادر دا کفن دے جا جے میرے واسطے آخرت دیاں منزلہ طے ہو جان گیاں تے آسان ہو جان گیاں۔
گرامی قدر حضرات ایتھے ایک تے صحابہ دا عقیدہ پتہ چلیا کہ عقیدہ ایسی کہ جس چیز دی نسبت نبی پاک دے وجود اطہر نال ہو جائے وہ دوزخ تو بچ جاندی ہے. یہ بھی نظریہ پتہ لگیا کہ سرور کائنات نے صرف یہ نہیں فرما کہ غریب دی مدد کرو کر کے دکھائی. امت نو پتہ لگ گیا کہ غریب دی مدد کرنا کوئی ایڈا مشکل کام نہیں ہے. اگر سرکار کر کے نہ دکھان دے پھر مشکل سی کیونکہ ساڑھے کل مثال نہیں سی. اللہ نے ارشاد فرمایا لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ. فرمایا میرے محبوب کریم علیہ السلام دی زندگی تو ہاڑے واسطے مثال تے نمونہ ہے. اگر تینوں زندگی گزارن دا ڈھب نہیں آ رہا ویخ میرے یار وال او لمحہ میرے محبوب نے کی میں گزارے تو میرے یار دے قدمہ تے قدم رکھ دا آ ویخ تیرے واسطے زندگی کتنی آسان ہو جاندی آسان ہو جائے گی. نظریات اسلام تے عمل کرنا بھی تیرے واسطے آسان ہو جاوے گا. گرامی قدر حضرات تو عرض کر رہا حسا کہ میرے محبوب دی زندگی اللہ نے فرمایا نمونہ ہے. میرا محبوب خلق عظیم دا وارث ہے خلق عظیم دا وارث ہے. ایک قرآن دی مٹھی جی آیت پڑھا تھوڑا جا اچھا بولے آجے. موسم دی تبدیلی دی وجہ تو کافی ساری طبیعت میری نساز سی بخار سی موسمی بخار تو میں 3-4 دن پروگرام تے بھی نہیں جا سکیا. تو اج میں سچی گل لے کہ اپنے آپ نے چیک کرنا آیا کہ بھلا میرے کو تقریر ہو جاندی ہے کہ نہیں کیونکہ 4-5 دن میں تقریر نہیں کی تھی اور اس طرح ہوندہ نہیں کہ میں تقریر نہ کراں. وہ اکثر اس طرح ہی ہویا کہ میں جتنا بھی بیمار ہویا زندگی بیچ جدو میں تقریر کی تھی میں پھر ٹھیک ہویا. تو ذکر مصطفیٰ میری دوائی ہے تو میں اپنی دوائی نو دوبارہ چکتے بڑی بار کی تھا الحمدللہ ٹھیک کم کر دیئے تو میں پھر چیک کر لگا بھلا سبحان اللہ بولے جو میں چیک کرا پڑے آپ نے اللہ کریم نے رشاہ فرمایا قُلْ مَتَاعُ الدُّنْيَا قُلْ مَتَاعُ الدُّنْيَا قَلِيلٌ. اللہ نے رجا فرمایا ساری دنیا دا مال قلیل تھوڑا ہے ساری دنیا دا مال قلیل ہے. اللہ فرمایا جو کچھ زمین دے آسمان دے اندر ہے قدرتی نگاہ دے اندر قلیل ہے. پر جدو کملی والے دیواری آئی اللہ فرمایا وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ. اللہ نے رجا فرمایا کملی والے دا اخلاق عظیم ہے. ساری دنیا قلیل ہے محمد دا خلق عظیم ہے. دنیا والے ہو جیڑے رب دا قلیل ساڑی سمجھ چ نہیں ہوندہ اس رب دے عظیم نو کون سمجھ سکدا. ہون بولو سبحان اللہ. تو عرض کر رہا کہ نبی دی زندگی امت واسطے مثال ہو دی. سید عالم صلی اللہ علیہ وسلم ہون نظریات بھی دے رہے ہیں اپنی قوم نو تے نال مثال بن کے دکھا رہے ہیں. خیرات کرو بڑا آسان جملہ ہے. خیرات کرو اللہ دی بارگاہ بچ پیش کرو کچھ نہ کچھ پیش کرو. اللہ نے قرآن مجید فرقان حمید اندر بار بار فرمایا کہ ایمان والے دی نشانی ہے وہ ادھینے بھی رب دی بارگاہ پیش کر دینے رات بھی دین دینے چھپ کے بھی تے ظاہر بھی تھوڑا بھی تے بوتا بھی. اللہ نے قرآن مجید جو حکم فرمایا کہ انفقوا فی سبیل اللہ اللہ دی راہ وچ خرچ کرو. نبی کریم علیہ السلام نے ہن مثال دینی ہے کہ کیویں خیرات کرنی اللہ دی راہ وچ خرچ کیویں کرنا ہے. گرامی قدر حضرات میں اکثر مثال دے کے عرض کرنا کہ سخی وہ نہیں ہوندہ جڑا اپنے تن دے قیمتی کپڑے تے پوشاک پہن لوے پیٹے چ لذیذ کھانے ڈال لوے بڑا امیر ہوئے تے وہ تھوڑے کسی نے پیسے دے دے تو سخی نہیں وہ سخی نہیں. اور یہ بھی سخی نہیں کہ جڑا ہے تے بڑا کنجوس ہے تے پگلے درجے دا بخیل مگر کدے او دے کلو تھوڑے جے اللہ دی راہ چ خرچ ہو جاواں تے وہ اپنے آپ نو سخی گنے کہ میں فلاں ویلے اللہ دی راہ چ کچھ دیتا سی میں سخی ہاں. نہیں وہ سخی نہیں.
اور او بخیل نہیں کہ ہمیشہ سخاوت کر دے تے کدے اودے کولو اللہ دی راہ وچ نہیں دیتا گیا تے آکھی یہ بخیل ہو گیا کنجوس ہو گیا، وہ بھی کنجوس نہیں۔ سخاوت تے بخل اے انسان دی طبیعت دے وچ ہوندا ہے، اور رہ نہیں سکدا۔ انسان دی طبیعت جڑا جز ہوئے نا انسان دے تو رہ نہیں سکدا۔ الجنس یمیل الی الجنس، جنس ہمیشہ اپنی جنس وال میل کر دیئے۔ تو جڑا سخی ہوئے گا وہ اپنی عادت تو مجبور بھی ہوئے گا، وہ سخاوت کرے گا، خاد کل کچھ بھی نہ ہوئے۔ گرامی قدر حضرات، ان اللہ نے فرما سخاوت کرو، میری راہ وچ خیرات کرو۔ مثال دینی ہون نبی پاک نے سید عالم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ وچ کونین دے والی دی بارگاہ دے اندر نا 4 اوکھیا سونا چاندی، اوکھیا تقریباً 2.25 تولے چاندی ہوندی ہے۔ 4 اوکھیا چاندی میرے نبی دی بارگاہ کسی نے تحفتاً بھیجی۔ نبی کریم علیہ السلام نے فرمایا بلال جی یا رسول اللہ، فرمایا اے فلاں یہودی دا قرضہ دینا ہے جی یا رسول اللہ، فرمایا حساب کر کے آؤ۔ بلال حبشی حساب کر کے آئے، جتنا بندہ سی انہوں بھیج دیتی چاندی، پھر بچ گئے۔ نبی پاک نے فرمایا کہ کوئی غریب ڈھونڈ کے لے آؤ۔ حضرت بلال حبشی گئے، جتنے ملے انہوں نے ڈھونڈ کے لے، نبی پاک نے انہوں نے تقسیم کی تھی، 1 اوکھیا چاندی بچ گئی۔ حضور نے فرمایا اعلان کرو نا مدینے چ کوئی غریب ہوئے تھے آ کے لے جائے۔ عرض کی تھی یا رسول اللہ کوئی نہیں آ رہا، سارے دے گھر پہنچ گئی۔ ہن نبی کریم علیہ السلام چاندی دی ڈھلی لے کے نہ تے اپنے قریب رکھ کے بیٹھے۔ حضور نے فرمایا بلال میں اس وقت تک گھر نہیں جانا جب تک کہ میں ساری چاندی اللہ دی راہ وچ تقسیم نہ کر رہا ہوں۔ عائشہ صدیقہ فرما دیا رات گزر رہی تے رسول عربی صلی اللہ علیہ وسلم لیٹ دینے نیند نہیں آتی، بار بار اٹھ کے نبی پاک نفل پڑھ دینے، پھر لیٹ جاندے نے، پھر بے چینی، پھر اٹھ کے نفل پڑھ دینے، پھر بے چینی، پھر اٹھ کے نفل۔ ساری رات نبی پاک نے اس طرح عبادت وچ گزار دیتی۔ عائشہ نے عرض کی تھی یا رسول اللہ میں دیکھ رہی ہوں سونا تسی آج چین دی نیند آرام نہیں فرما رہے۔ حضور وجہ کی ہے، وہ چاندی دی دلی پکڑ کے تے میرے نبی وکھا کے فرمایا عائشہ آ وجہ ہے، جب تک میں اللہ دی راہ چنو خیرات نہ کر دے ماں، فرمایا میں خوف ہے کدھر اے چاندی میرے گھر وچ ہوئے تے میں اللہ دی بارگاہ چ پہنچ جاواں میں موت آ جائے تے اے چاندی میرے گھر وچ ہوئے تے لوگ کی آکھن گے، میرا اللہ بھی میں پوچھے گا نا کہ اپنے گھر چ اتنا مال رکھ کے میری بارگاہ چاہے ہو۔ عائشہ صدیقہ فرما دیا نے اس وقت تک نبی پاک نے چین نہیں آیا جب تک حضور نے وہ چاندی دی ڈلی تقسیم نہیں فرما دیتی۔ آئے خیرات سید عالم نے مثال دے کے دسیا کہ انہوں خیرات کہندے نے۔ کونین دے والی صلی اللہ علیہ وسلم 10,000 بکریاں ملیاں میرے نبی نے، کنیاں؟ ایک بکری خریدنا اس دور چ کتنا مشکل ہے۔ 10,000 بکریاں حضور نے حصہ ملیا۔ نبی پاک مدینہ دی گلی چ جا رہے تھے، صفوان میں نہ مار کے کہنے لگا محمد صلی اللہ علیہ وسلم بڑا امیر ہو گئے ہیں۔ فرمایا کس طرح کہنے لگا تینوں 10,000 بکریاں ملیاں نے۔ نبی پاک مسکرا کے فرما دینے تو اجے محمد دی امیری ویکھی کا دیئے۔ کہنے لگا پھر امیری کنوں کہنے دینے؟ میری سرکار نے فرمایا میری امیری یہ نہیں کہ 10,000 بکریاں منوں ملیاں نے، فرمایا میری امیری یہ وے جا محمد نے ساریاں تینوں دے دیتی آنے۔ اور 10,000 بکریاں لے کے جا رہا، نالے نبی پاک دا کلمہ پڑھدا جا رہا تے نالے قبیلے دی گلیاں چ شور مچاندا جا رہا، لوگو جاؤ جا کے محمد دا کلمہ پڑھ لو، محمد اینا رج رج کے دیندہ جے غریبی دا خوف ہی مکا دیندہ جے۔ مثال میرا نبی کتنا سوکھا اللہ نے دست دیتا کہ اگر زندگی گزارنی ہے تے آ میرا محبوب مثال ہے، آ میرا محبوب نمونہ ہے۔ گرامی قدر حضرات آج دنیا امن امن پہ پکار دیئے، امن بھی او لوگ لے کے آنا چاہتے ہیں کہ جڑے ایک سال اندر کھرباں ڈالر دے اسلحہ خرید دے بھی نے تے ویچ دے بھی نے۔ حیرت دی گل ہے، امن دی گل بھی ہوئی کر رہے ہیں، وہ کہندے نے دنیا چا امن ہونا چاہیے، عالمی جنگاں بھی ہو کرن، اسلحہ بنامن بھی ہو، اسلحہ بیچن بھی ہو،
ارباں روپے دی اصلے اسلامی دنیا تے ایک سال دے اندر استعمال کر دے من افغانستان نو تحس نحس کر کے رکھ دیں عالمی جنگا ہومن لکھاں لوگاں نو قتل کر دے من تے بیٹھے نے امن او امن تلاش کر گئے تو جدو امن دی ضرورت پئی پھر کائنات نو کٹھے آؤ کے در مصطفیٰ تے آنا پیا جنگا میرے نبی نے بھی کیتیاں پر میرے نبی نے امن قائم کرنے واسطے جنگا کیتیاں آج لوگ امن دا بیڑا غرق کرنے واسطے جنگ کر رہے ان مثال ایک درکار سی کہ جڑا جنگ بھی کرے تے امن واسطے کرے نبی پاک دی ساری حیات طیبہ دا جدو مطالعہ کیجئے نوجوانوں تے سرکار نے اپنی زندگی چ جتنیاں بھی جنگاں کیتیاں انہاں دے اندر تقریباً چند سو کافر مارے گئے چند سو اگر میرے نبی پاک چاندے سرکار دو عالم فاتح بن کے جا رہے سن تحس نحس کر سکتے سن پر حکم دے کے بھیج دینے کہ جدو علاقہ فتح کرو کسی عورت نو قتل نہیں کرنا بچے نو قتل وڈیرے نو قتل درخت بھی نہیں کٹنے جیڑا نبی انج امن دا درس دے وے کہ جانگ تے ٹور کے نال فرماوے پھلدار درخت نہ کٹے آجے رسول تے او امن والا نہ جانگ بھی کر رہے نے مگر امن واسطے فرمایا جڑے درخت نو پھل لگا ہوئے او درخت بھی نہیں کٹنا سید العالمین صلی اللہ علیہ وسلم نے پھر امن دا جدو درس دیتا تے مثال بن کے میرے کریم نے کیویں دکھایا پڑھا بھائی تھوڑا جو ہور زور لگا کے میں نے جو پڑھیا کرنا وہ نبیوں میں رحمت لقب پانے والا مرادیں غریبوں کی بھر لانے والا وہ نبیوں میں رحمت لقب پانے والا مرادیں غریبوں کی بھر لانے والا وہ نبیوں میں رحمت لقب پانے والا مرادیں غریبوں کی بھر لانے والا میں 3-4 مرتبہ مصرہ اس تو پڑھیا کہ ہو سکتا ہے کسی بیلی نو خیال آ جائے کہ میں بھی حضور دی نعت پڑھا پڑا پر نہیں تو انہوں خیال نہیں آیا تسی ایسے لذت لے رہے ہو کہ ایسی سا پڑھن سانو لطف آوے یقین کرو جو تسی پڑھ دے ہو منو بڑا لطف آندا ہے اس سارے انہوں نا شریف آن دیئے بچپن چا تسی نے مولانا الطاف حسین حالی دیئے نعت لکھی ہوئی کتابہ سکول پڑھ دے رہے ہو تے میرے چکے عنوان دے مطابق کہ میں او اس واسطے پڑھ رہا ہوں وہ نبیوں میں رحمت لقب پانے والا 1,24,000 نبی آئے ہر نبی اپنی امت لی رحمت ہے ایک کوئی کائنات دا والی ہے جڑا پوری کائنات واسطے رحمت ہے بلکہ میرا نبی تے نبیاں واسطے بھی رحمت ہے نا رحمت للعالمین اللہ تو علاوہ ہر چیز نو عالمین کیا جاندہ ہے اور جنہیں میرے نعت پڑھنی ہے بلا ہاتھ کھڑا کر کے دسے بھائی جنہیں نہیں پڑھنی بے شک نہ کرے مگر جنہیں ہاتھ کھڑا کرنا وہ لازمی پڑھے تو سارے مل کے پڑھیے وہ نبیوں میں رحمت لقب پانے والا مرادیں غریبوں کی بر لانے والا وہ نبیوں میں رحمت لقب پانے والا مرادیں غریبوں کی بر لانے والا وہ اپنے پرائے کا غم کھانے والا وہ اپنے پرائے کا غم کھانے والا وہ اپنے پرائے کا غم کھانے والا وہ اپنے بیگانے کا غم کھانے والا مصیبت میں غیروں کے کام آنے
وہ نبیوں میں رحمت لقب پانے والا، وہ نبیوں میں رحمت لقب پانے والا، مراد غریبوں کی برلانے والا۔ گرامی قدر حضرات، قبیلہ طے، حاتم طائی دا قبیلہ، جنگ ہوئی، تقریباً 1500 لوگ گرفتار کر کے آئے۔ سید عالم دے سامنے جدو گرفتار پیش کیتے گئے نا، عورتاں جدو گرفتار ہو کے میرے آقا دی بارگاہ پیش کیتیاں گئیاں نا قیدن، تو تسا سنیا کہ میرے نبی نے ویکھیا کہ بیچ حاتم طائی دی بیٹی بھی سی۔ حاتم طائی میرے نبی دے ظاہری دور پاک تو پہلے گزرے، پر آج تک 15 صدیاں گزر گئیاں، آج تک حاتم طائی دی خیرات، او دی سخاوت دیاں دماں نے۔ پوچھا گیا یا رسول اللہ، حاتم طائی نے کوئی آخرت چاہو ثواب ملے گا؟ حضور نے فرمایا چونکہ ایمان نہیں نہ لے کے آیا، اس واسطے انہوں آخرت ثواب نہیں، تو یا رسول اللہ جڑی انہیں انہیں نیکیاں کیتے تیری سخاوت کی تھی۔ حضور نے فرمایا او دا بدلہ رب نے دنیا تے دے دیتا کہ او دی سخاوت دی پوری دنیا چے شہرت ہے، انہوں ای بدلہ اللہ نے دے دیتا کہ قیامت تک او دی خیرات او دی سخاوت دی شہرت رہے گی، آئی او دی نیکیاں دا بدلہ ہے۔ دعا کریا کرو کہ اللہ دنیا تے بھی دے وے تے آخرت بھی دے وے۔ اس واسطے نبی پاک نے دعا ارشاد فرمائی ربنا آتنا فی الدنیا حسنا وفی الآخرت حسنا، یعنی کہ سانو دنیا تے بھی اجر دے تے آخرت تے بھی اجر عطا فرما۔ کون ہے والی صلی اللہ علیہ وسلم نے بے کہ حاتم طائی دی بیٹی دے سر تے چادر کوئی نہیں، نوجوانوں بچیاں قیدی بن کے آن، اج بڑے بڑے امن تے جڑے علم بردار بن کے آن دینے، وہ لوگاں دیاں بچیاں دیاں عزتاں تار تار کر دیں دینے۔ اج دیکھو کشمیر دے اندر قبضہ کر کے انڈیا نے اتھو دیاں بچیاں دیاں عزتاں نو لٹ لیا، نوجوانوں نے عزتاں تار تار کر دیتیاں، پر میرے نبی دی بارگاہ جو قیدی بن کے عورتیں آئیاں، او دے سر تے دوپٹہ کوئی نہیں، میرے نبی نے اپنی کملی مبارک او دے سر تے رکھ دیتی، عرض کی تھی کملی والیاں ایک کافر دی بیٹی ہے، میرے آقا نے رو کے فرمایا پاویں کافر دی ہے تے کسے دی بیٹی نا، اے دے سر تے چادر دے کے آن والی امت دیاں بیٹیاں نو دسنا چاہنا، جے میں اپنی بیٹی دا سر ننگا نہیں ویکھ سکدا، سر ننگے میں غیراں دیاں دھیاں دے بھی نہیں ویکھ سکدا۔ علامہ اقبال سیال کوٹ دا کلندر جڑ پہلے آپ نے منظر پڑے آؤ کہ اقبال رو کے مدینے والموں کر کے عرض کردے نے کملی والے آؤ، او بچی بے پردہ ہوئی سونے آتی انہوں کج دیتا ہو، اسی بھی بے پردہ ہو گئے اج دنیا چا بے پردہ ہو گئے کملی والے آئی کوئی تیری ذات دایا شرعی، کملی والے قیامت نو ساڑھے بھی پردے کج لئی، کملی والے ساڑھے گناہوں تے میں پردے پاؤں دے میں دنیا چا بھی بے پردہ ہو گئے ایک تیری ذات دے نال ساڑھے کملی والے سارے بھروسے تے مان نہیں، اسے باؤں سے مکسر پڑیا کرنا نہیں ہے کوئی دنیا میں ہمارا یا رسول اللہ، نہیں ہے کوئی دنیا میں ہمارا یا جڑا چاہتا میرے پردے کملی والا کج لوے میرے ناول مل کے نبی پاک دی بارگاہ کی استغاثہ عرض کرے نہیں ہے کوئی دنیا میں ہمارا یا رسول اللہ، نہیں ہے کوئی دنیا میں ہمارا یا رسول اللہ، ہمیں دونوں
رسول اللہ، بلکہ میں تینج کراں گا اسی قیامت نو بھی آکھاں گے تمہارا ہوں تمہارا ہوں تمہارا یا ایک باری کہتے صحیح دیکھی پھر کملی والا تیری لاج کیویں رکھ دے تمہارا ہوں تمہارا ہوں تمہارا سارے نو دعوت نہیں جڑا ہے بس وہ پڑھے تمہارا عرض کر پردے کجن والے دھیاں دے پردے بھی کجن ہیں قیامت نو غلامہ دے پردے بھی کجنے ہیں عرض کریا کرو سراتی سون لگے آؤ سنے میرے جڑا گناہگار کوئی نہیں سنے تیرے ورگی رحمت رب نے بنائی کوئی نہیں عرض کریا کرو کملی والے آؤ جدو قیامت دیاڑا آوے اپنے عاشقاں دی شمار کریں بچ غلامہ نو بھی یاد کر لئی تمہارا ہوں تمہارا ہوں تمہارا یا رسول اللہ تمہارا ہوں تمہارا ہوں تمہارا یا نوجوان جڑ بلے احد میدان آیا کونین دے والی دا دد مبارک بھی شہید کیتا گیا میرے نبی دا ہوٹ مبارک بھی پھٹ گیا میرے نبی دے چچا میر حمدہ دے جڑے والے ٹکڑے کر دیتے گئے ایسا درد ناوا کا منظر میرے نبی نے کدے زندگی چ پہلے نہیں دیکھے نوجوانوں جڑے والے احد میدان دے بعد نوجوانوں جڑے والے طائف دے واقعے دے بعد جڑے والے فرشتے آ کے عرض کی تھی کملی باد آؤ انہاں دے پہاڑ سٹ دینے انہاں نو کچل دینے صحابہ نے بھی جدو عرضاں کی دیا کملی والے بدعا کرو تے میرے نبی ہاتھ اٹھا کے عرض کر دینے اللہم اہدی قومی فإنہم لا یعلمون عرض کر دینے یا اللہ میری قوم نو ہدایت دے دے کیونکہ محمد مرتبے نو نہیں جان دے میرے مرتبے نو نہیں جان دے نوجوانوں معافی دا کہنا بڑا سوکھا ہے پر میرے نبی نے جدو معافیاں دیتیاں میرے نبی نے جدو امن قائم کیتا تے انج کر کے بکھایا میرا نبی مثالے میں بنیا کہ نوجوانوں لوگ پتھر مار دینے میرا نبی مڑ کے بے خدائی نہیں کدرے پتھر مارن والا شرمندہ نہ ہو جائے وہ پتھر مار دینے میرے نبی نالے ٹر دے جان دینے نالے فرما دینے پتھر مارن والے یارا اے پتھر مارن والے یارا جے قدم والے میں قسم خدا دی قسم خدا دی تو دوزخ کدے نہ جاوے ساڑھے وال کوئی ایک باری گھوری پا کے بیکھے نا اسی کہنے میں زندگی چینو بلانا نہیں مشکل ہے نا بھائی معاف کرنا اللہ نہ کرے ساڑھے بچے کو تھپڑ مارے نا تے باپ دا دل کردہ کہ ہون میں اس بندے نو قتل ہی کر دے میں انہیں میرے بچے نو لاڈلے نو تھپڑ ماریا کیوں رسول عربی کی بیٹیاں نو ماریا گیا وہ جڑیاں طہارت دے خاندان دیاں سن پر جدو مکہ فتح کیتا تے میرے نبی غالب سن تے اسارے مغلوب سن سید عالم صلی اللہ علیہ وسلم جدو کعبے دا طواف کیتا تے ایک دوسرے نہ گلوں پہ کر دینے ایک کبھی پتھر میں بھی ماریا سی اج میری خیر نہیں جنہیں نبی دی بیٹی نو دھکا ماریا سی نا تے حضور دی بیٹی فوت ہو گئی حضرت رقیہ اونٹ تو دھکا مار کے سٹیا سی خیال تو انہوں بھی آندہ ہوئے گا نا کہ آج بدلہ تے سونے لینا نا
यार साडे पुत्र नूं कोई थप्पड़ मारे तो बर्दाश्त नहीं, तो मेरे नबी की बेटी नूं ऊंट तो गिरा दे, जख्मी कर दे, उस जख्म की हालत बेटी फौत हो जाए मेरे नबी की, कि हजूर नूं याद नहीं सी कि इन्हें मेरी बेटी तो जुल्म किया। जिन्हें रावां च कंडे बिछाए वो भी सारे अज खड़े ने ते इंतजार कर रहे हैं कि वेखो अज मुस्तफा सानू की सजा देंदे। पर जदों काबे दा तवाफ करके ते सैयद आलम सल्लल्लाहु अलैहि वसल्लम दे तकरीर करन दा वेला आया ना, ते हुजूर अलैहिस्सलातु वस्सलाम ने अल्लाह दी हमद करन तो बाद जिहड़ा पहला जुमला बोले ना वो ऐसी, हुजूर ने फरमाया अंतुम मुतलका ला तसरीब अलैकुमुल यौम। हजूर ने फरमाया मैं अज तुहानू वही जवाब देना जिहड़ा हजरत यूसुफ ने अपने भाइयों को दिता सी। भाइयों ने केड़ा केड़ा जुल्म नहीं सी कीता यूसुफ ते, पर जदों 40 साल बाद यूसुफ मिस्र दे बादशाह बने ते 40 साल बाद जदों भाई सामने पेश होए तो वो डरदे सन, बड़े जुल्म कीते, पता नहीं की करे। ते आपने फरमाया सी ला तसरीब अलैकुमुल यौम, अज तुहानू कोई सजा नहीं। किसी ने पूछया भी नहीं मेरे नबी के तू पत्थर मारिया क्यों सी, ये भी नहीं फरमाया तू मेरी बेटी नूं क्यों धक्का मारिया, ये भी नहीं सरकार ने फरमाया कि तू मेरी राह च कंडे क्यों बिछाए, बस फरमाया ला तसरीब अलैकुमुल यौम। अज किसी ने कोई पूछ नहीं, खुली माफी है, ये हो गई माफी। पर सहाबा ने काने चा के अर्ज की यार रसूल अल्लाह जदों हिजरत करके गए सा ते मेरे ते इन्ने मुरब्बे सन मक्के विच जमीन, इन्हां काफिरा मेरे मुरब्बियां ते कब्जा कीता। एक साहबी ने अर्ज की सोने की होगी ना मेरी कोठी सी यार रसूल अल्लाह ते मैं मदीने टुर गया ते इन्हां मेरी कोठी ते कब्जा कर लिया, हुण अज ते असी गालिब आ, साडियां जायदादां वापस करवाओ ना। माफी देना हो रहे ते माफी देवन तो बाद एहसान करना। नबी पाक ने फरमाया मैं अपनी ते बनो हाशिम दी सारी जायदाद तुहानू दिती। सहाबा बोल के कहने लगे कमली वाले जे तुसा दिती ते असां भी दिती। इत्थे कुरान पढ़ा मैं, उच्चा बोलो सुभान अल्लाह। अल्लाह करीम ने इरशाद फरमाया, परवरदिगार ने फरमाया ईमान वालियां दी निशानी होंदी है जदों उन्हां नूं गुस्सा आ जाए, अल्लाह फरमादा नाले गुस्सा पी जाते हैं, नाले माफी दे देंदे ने। अल्लाह फरमादा नाले एहसान कर देने। अर्ज की अल्लाह एहसान की कर देने। नौजवानों मेरे नबी नूं भी तो गुस्सा आंदा होवेगा, पर मेरे नबी ने पहले तो अपना गुस्सा पी लिया, फिर माफी भी दे दी। ते सरकार ने जिहड़े वेले एहसान दा वेला आया सारा कुछ मेरे नबी ने उन्होंने दे के फरमाया लो तुसी भी याद करोगे, तुहाडियां आने वाली नस्लां भी याद करनगियां। नौजवानों मैं ते कहना उन्हां कि दुनिया वाले रल के सारे ते ले आओ कोई ऐसा जिसदा उठना बैठना चलना होवे सोने जैसा। अल्लाह ने फरमाया वल काज़िमीन अल गैज़, ओ गुस्सा पी जांदे ने, वल आफीना अनिन नास, लोगों को माफ कर देंदे ने, वल्लाहु युहिब्बुल मुहसिनीन, अल्लाह एहसान करने वाले नाल प्यार करदा, वो एहसान भी करदे ने। यार इत्थे ते गुस्सा पीना बड़ा मुश्किल है, ते गुस्सा पीवन तो बाद माफ करना उस तो भी मुश्किल है, ते माफ करके पल्लियों कुछ देना ये तो होर मुश्किल है ना। अल्लाह ने तीनों चीज़ां बयान फरमा दी। फरमाया जेडे ईमान वाले होंदे ने पहले तो गुस्सा पी जाते हैं, वल काज़िमीन अल गैज़, गुस्सा ही नहीं करते। फिर जो गलती हो गई तो माफ भी, तुसी कारोबार कर दे आयो जाके भी करोगे, अल्लाह रिज़्क़ हलाल कुशादगियां देवे। देखो तुहाडे कोल को मुलाजिम है, उहदे को गलती हो जाए, ये हुक्म की है वल काज़िमीन अल गैज़, पहले तो गुस्सा पीना, वल आफीना अनिन नास, फिर माफ भी कर। माफी करन तो बाद वल्लाहु युहिब्बुल मुहसिनीन, उन्होंने कुछ दे के उहदे ते एहसान भी कर। है ना मुश्किल, पर मेरे नबी करके विखाया। हजरत अनस फरमाते ने मैं 10 साल बचपन च नबी पाक दे घर काम करदा रहा। किन्ने
10 سال ملازم رہے نے حضرت انس حضور دے گھر بچے سن فرماتے نے 10 سال چ ایک دن بھی نبی پاک نے مینوں ڈانٹیا نہیں غلطی بھی ہوندی حضور نے کدے فرمانا جا انس فلاں چیز لے کے آ انہیں جانا بچے سن مدینے دی گلی چ بچے نہ کھیلن لگ پڑنا حضور انتظار کر کر کے جدو آپ ڈھونڈن نکلنا تے ویکھنا کھیڑ دیا ہونا حضور نے فرمانا انس آنا حضور نے فرمانا میں تینوں کم بھیجیا سی حضور میں نے بھول گیا حضور نے فرمانا چل ہون جا کوئی ڈانٹ نہیں بالکل حضور علیہ السلام نے کدے ڈانٹے آنی 10 سال دے اندر بھی میرے نبی نے مثال دے کے دسیا کہ اس طرح انہوں اخلاق کہہ دے عمل کرنا انہوں کہہ دے اس ساڑھے واسطے مثال نبی پاک دی ذات ہے حضور ایک دن عمرہ کرن واسطے کعبہ شریف آئے تھے نبی پاک نے عثمان بن طلحہ نو فرمایا کہ تیرے کول کعبے دی چابی ہے تے مینوں چابی دے مدر کعبے دے اندر جانا ہے تالا کھول عثمان بن طلحہ بول کے کیا لگا محمد سارے نو اجازت ہے کعبے دے اندر جاون نماز پڑھن جو دل کرن تینوں میں چابی نہیں دینی صرف تینوں نہیں دینی باقی ساری دنیا نو دیواں گا نبی پاک نے ارشاد فرمایا پھر ایک دن آوے گا چابی میرے ہاتھ سے چوے گی جنہوں میرا دل کرے گا میں دیواں گا عثمان بن طلحہ میرے نبی والوے کے کہنے لگا اس دن قریش نے ذلیل ہو جانا جڑا چابی تو آڑے کھول آ جانی نبی پاک نے فرمایا نہیں اس دن قریش نو رب نے نہیں عزتہ دے دینیا کہ انہاں دی عزتاں دا پھیرا آسمان تے پیردہ ہوئے گا نوجوانوں وقت گزردہ جا رہا گزردہ گیا جس دن مکہ فتح ہویا نا عثمان بن طلحہ فرماتے نے میں بھی نہ چھپتا پہ پھرا کہ او چابی والی گل کدھر محمد نے یاد ہی نہ آیا اچانک میرے نبی بول دے فرماتے نے عثمان بن طلحہ کتھے وے آگئے حضور نے فرمایا کعبے دی چابی ہون چابی آگی میرے نبی دے ہاتھ مبارک ہے حضور نے فرمایا عثمان بن طلحہ تینوں یاد ہے میں تینوں آکھیا سی ایک دن چابی میرے کو لوے گی تے جنوں میرا دل کرے گا میں دیواں گا کہنے لگا یاد ہے حضرت عباس نبی پاک دے چاچا جی جلدی آکے ترز کر دینے یا رسول اللہ کعبے دی چابی میں نو دے میں توڑا چاچا لگنا ہن نبی پاک دا جملہ سنو تے ذرا سبحان اللہ فرمائے حضور نے فرمایا چاچا جی الیوم یوم البر آج تے نیکی تے وفا دا دینے حضور نے اوہی چابی دے کے نا عثمان بن طلحہ رو تے دے کے حضور فرما دینے لے ہن محمد تینوں دے من لگے ان کائنات تیرے کلو نہیں قیامت تک تیری اولاد کل کو چابی لائی نہیں سکے گا ہن محمد تینوں چابی دے من لگے انہوں ہی چابی دے کے دوبارہ آج بھی کعبے دی چابی حضرت عثمان بن طلحہ دی اولاد کو لے گرامی قدر حضرات میرے نبی نے مثال دے کے واضح کیتا کہ اس طرح خلق انہوں کیا جاندے اخلاق انہوں کیا جاندے نظریات عمل انہوں کیا جاندے تسی بھی اگر اپنی زندگیاں سنوارنا چاندے ہو تو ایک کی مثال ہے او حسنین دے نانا نے نبی پاک دی سیرت نو پڑھو نبی پاک دی سیرت نو سکھو حضور دی سیرت طیبات حضور دیاں سنتا نو سکھیا کرو کتابہ پڑھو کتابہ نہیں پڑھ سکتے علماء نو سنو جڑی تہاڈی اچھی تربیت کر سکتے زندگی دا کوئی لمحہ گزارن دا طریقہ نہ آوے تے حضور دی سیرت پڑھ کے دیکھو کہ حضور نے لمحہ کے میں گزاریا جس قدر ممکن ہو سکے حضور دی ذات نو اپنی زندگی واسطے مثال بنا لو اللہ تبارک و تعالی سانو حضور دی حیات طیبات سیرت طیبات عمل دی توفیق عطا فرمائے آمین واخر دعوانا ان الحمدللہ رب العالمین